چند گزارشات محبت دیاں گلاں، محبت نال سن سو محبت دیاں گلاں۔ بخاری شریف دی حدیث ہے، میرے آقا نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ میرے آقا نے فرمایا کہ جس وقت تک کوئی والدین نالوں، اولاد نالوں، رشتہ داراں نالوں، کائنات دی ہر چیز نالوں، اپنی جان نالوں بھی بعد کہ میرے نال محبت نہیں کریندا، اس وقت تک اس دا ایمان مکمل نہیں ہوندا۔ اللہ کریم نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور، تحقیق دھاڑے کول آ گیا نور۔ قد جاءکم، تحقیق جاءکم آ گیا، کم دھاڑے کول نور۔ نور تو مراد مفسرین محدثین نے لکھا ہے تیرے تے میرے نبی دی ذات مبارک ہے۔ آ گیا نور و کتاب مبین، اور روشن کتاب۔ حضرات محترم، میرے آقا دی ولادت باسعادت، حوالہ السبل الہدی والرشاد، علامہ امام محمد بن یوسف الصالحی الشامی نے لکھیا کہ اللہ رب العالمین نے موسیٰ علیہ السلام نے فرمایا اے موسیٰ، میں جڑا ہے محمد دا منکر ہے جڑا اس نو جہنم وچ سٹے ساں۔ اللہ کریم دی بارگاہ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ بھی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کون ہیں؟ میرے آقا نے فرمایا موسیٰ میں نے اپنی عزت و جلال دی قسم ہے، میں محمد تو ود کے دنیا دے اندر نہ کوئی معزز پیدا کیتا ہے نہ کوئی مکرم پیدا کیتا ہے۔ علامہ شامی نے السبل الہدی والرشاد دے اندر لکھیا اللہ کریم نے فرمایا موسیٰ میں سورج تو، چند تو، زمین تو، آسمان دی تخلیق تو 2000 پہلے محمد نور نو پیدا فرمایا۔ میرے آقا دی حدیث ہے، حضرت جابر بیٹھے ہیں، میرے آقا دی بارگاہ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے دھن کس وقت پیدا فرمایا؟ میرے آقا نے فرمایا قبلہ استاذی مکرم موجود نے، میں اپنے استادوں کے سامنے تو دوزانوں تلمس طے کر کے استادوں تو سمجھ سنا ہے، تسی بڑی توجہ نہ سنا ہے۔ میرے آقا نے فرمایا یا جابرو ان اللہ تعالی خالق قبل الاشیاء نورا نبیک من نورہ۔ میرے آقا نے فرمایا او جابر اس وقت کوئی چیز نہیں سی، اللہ کریم نے ہر چیز تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نور چو پیدا فرمایا۔ فرشتہ تھا نہ آدم تھا نہ ظاہر تھا خدا پہلے، فرشتہ تھا نہ آدم تھا نہ ظاہر تھا خدا پہلے، بنے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے۔ اگر اردو سمجھ نہیں آیا پنجابی والے کو ترجمہ کرا گنا، پنجابی والے بڑی زبردست گل کی تھی نور نبی دا اس ویلے آہا جدو زمین آسمان بھی نہیں سی۔ لولاک لما خلقت الدنیا لولاک لما خلقت الافلاک لولاک لما خلقت الشمس والقمر لولاک لما خلقت السماء والارض لولاک لما خلقت الدنیا لولاک لما اظہرت ربوبیہ۔ نور نبی دا اس ویلے آہا جدو زمین آسمان بھی نہیں سی، آدم ہوا والا اجے نام و نشان بھی نہیں سی، آدم ہوا والا اجے نام و نشان بھی نہیں سی۔ خدا دی قسم ہے اے اسا حضور دا ذکر اور حضور دی تعریف ہون تو نہ پہ کریں دے، اے ازل تو ذکر مصطفیٰ تھینا آندے تھیندا راسی اور قیامت تک تھیندا راسی۔ میرے آقا دی ولادت باسعادت اللہ کریم نے تیرے تے میرے نبی نو مبعوث فرمایا۔ میرے آقا دی ولادت باسعادت حضرت عبد المطلب، میرے آقا دی ولادت باسعادت تو بعد 7ویں دن عقیقہ کیتا، قریش خاندان دے لوگاں نو بلایا، انہاں دی دعوت کی تھی۔ جس وقت دعوت تے بلایا قریش خاندان نے آکھیا او عبد المطلب پوتے دا نام کے رکھے، آپ فرماون لگے محمد صلی محبت نہ ایک بار محمد، میرے آقا دا نام رکھیا محمد۔ بڑی توجہ نہ سنے، علامہ شامی نے السبل الہدی والرشاد دے اندر لکھیا آپ فرماون لگے میں اپنے پوتے دا نام محمد اس تو رکھیا کہ میرے اس پوتے دی تعریف آسمان دے اندر خدا کرے سی، زمین دے اندر لوگ کرے سن۔ آسمان دے اندر خدا ہر طرف میرے آقا دی تعریف ہی تعریف ہو سی، ہر طرف لوگ میرے آقا دی تعریف کریں دے رسن۔ آپ فرماندے میں اس واسطے میں اپنے پوتے دا نام محمد رکھیا۔ اور جس وقت میرے آقا دی ولادت باسعادت ہوئی اس تو پہلے یہودی راہب
سارے دے سارے میرے آقا دیاں نشانیاں اور علامات دساندے رہے. عیسیٰ علیہ السلام فرماندے رہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد. عیسیٰ علیہ السلام اپنے حواریوں نو آدے رہے او حواریو میرے تو بعد نبی آخر الزمان نبی امی آون والا جس کا نام احمد ہو سی اور محمد ہو سی. عیسیٰ علیہ السلام دے حواریوں نے تڑپ کے عرض کی تھی اے عیسیٰ یار اے عیسیٰ بھئی کیا جس دی تساں عظمت جس دی شان جس دے ترانے جس دے نغمے تساں پہ بیان کریں دیو جس دی عظمت تساں پہ بیان کریں دیو کیا دھڑوں نال بھی افضل ہو سی. خدا دی قسم ہے میرے نبی دے غلاموں تڑپ ویسو ذرا توجہ نال سنیے. عیسیٰ علیہ السلام فرماندے تساں افضل تے مکرم عمر دی گل کریں دیو اس نبی آخر الزمان دے اگر نالین دے تسمے بنن دی میں عیسیٰ بن مریم نو اگر اجازت مل ونجے توفیق مل ونجے میرے واسطے بھی بڑی سعادت دی گل ہے. سبحان اللہ. تساں افضل عمر دی گل کریں دیو تساں مکرم عمر دی گل کریں دیو اور نبی آخر الزمان اور نبی امی صلی اللہ علیہ وسلم اور نبی امی اللہ کریم دی ذات نو تے بھی گوارا نہیں کہ دنیا دے اندر میرے آقا دا کوئی استاد ہوئے. عیسیٰ علیہ السلام فرماندے ہیں تساں افضل عمر دی گل کریں دیو اصل نبی آخر الزمان دے نالین مبارک دے اگر تسمے میں عیسیٰ نو بنن دی توفیق مل ونجے تو میرے واسطے بڑی سعادت دی گل ہے. اللہ کریم نے سن امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم عطا فرمائے. اللہ کریم دا احسان ہے اور اللہ کریم سان حضور دی سچی پکی غلامی نصیب فرماوے اور اللہ کریم سانو اس عقیدے دوتے ثابت قدمی اور ایمان دوتے موت عطا فرماوے.